پوندے تو ہی نہیں پوندے اتھو تا 400 نکلے اتھو تا 4000 نکلے نا اتھو جلے ایک پوری جماعت اٹھی تے بنیے گلی گلی نکر نکر دے اندر کریا کریا محلہ محلہ دے اندر اتنا اگر صدامہ کھڑیاں تھی دیا ہمیں نا یا صلاة و سلام دے تھی دیا کھڑیاں ہمیں نا یا محمد دے درود و سلام دے اگر اے تعلیم اتھا مل سی جنن کوئی شخص ایک علاقے دے اندر بہتے اے تعلیم دے سی کہ میں تو آپ کو جنن بھی تعلیم دے سا نفرت نہ دے سا محبت رسول دے سا اور یاد رکھا ہے علم ہمیشہ مل دائی اتھو ہے جتھا تکبر نہ ہوئے جتھا غرور نہ ہوئے جتھا عاجزی ہوئے جتھا انکساری ہوئے اور آج بھی جماعت اہل سنت کو رب تعالیٰ دیات پاک نے جڑے مشایخ دیتن جڑے اساتذہ دیتن جڑے سارے شیخ دیتن جڑے سارے پیر دیتن جڑے سارے علماء دیتن آج بھی انہاں دے دل دے اندر بغض کہنی انہاں دے دل دے اندر آج بھی محبت رسول اللہ اکبر وہ اپنے آپ دے اندر تکبر اچ نہیں رہندے غرور اچ نہیں رہندے انہاں دی زندگی دا محض ایک کو مقصد ہوندے میں جلے باسا ہوں ملے کلا ہو سا آجلے میں اتھو اٹھی دے ویسا بڑی فوج کو پورا گہن دے ویسا اللہ اکبر ہی وجہ واسطے تو آدھے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا اے جڑے علماء ہوندے نا انہاں دی پہلی نشانی ہے جو نشانی اے ہے کہ لا یکون الرجل عالما حتی لا یحسد من فوقہ ولا یحقر من دونہ ولا یبتغی بعلم ثمنا عالم دی نشانی ہے جو پہلی نشانی ہو سی کہ عالم دے دل دے اندر حسد کہنا اللہ اکبر کو سرے کے چاکھاں چاہ عالم او ہوندے جڑا سڑدا نہیں اللہ اکبر اس ایندے تو علاوہ سرے کی دا کوئی آسان لفظ بھی ہے میرے کول کہہ نہیں چلو بالکل خالص سرے کی آدھے بتاؤ سنے نہ چاہ اللہ دی ذات پاک نے نبی دی ذات پاک نے ارشاد فرمایا عالم سڑول کہنی اللہ اکبر او سیدی غوث اعظم دی شان دیکھ سی تا ٹھر سی اللہ اکبر حتیٰ کہ او غوث اعظم دی شان دیکھ سی تا ٹھر سی حضور سیدنا داتاری حجویری دی شان دیکھ سی تا ٹھر سی اگر پیر مہر علی دی شان دیکھ سی تا ٹھر سی اگر غوث جلی دی شان دیکھ سی تا ٹھر سی اگر حضرات شیخین دی شان دیکھ سی تا ٹھر سی ان دے دل لچ کنا ساڑ کہنا ہو سی ان دے دل لچ محبت ہی محبت ہو سی اور اگر کوئی شخص انہاں دی شان کو دیکھتے سڑ دے انہاں کو برداشت نہیں تھی گا تو میں بالکل سادہ یہ جواب انہاں دی خدمت اجار کرنا چاہنا کہ رات کو نا چاندر چمکدا کھڑا ہوں اور بڑا خوب چمکدا کھڑا ہوں اور ڈاڈھا پیارا چمکدا کھڑا ہوں مگر کتی دا پتر تلے ودا ہوں تے کتی دا پتر یعنی کتا کتی دا پتر تلے ودا ہوں وہ کتی دا پتر نہ دیکھ دیکھتے دے ور کتے بھونکدا کھڑا ہوں منہ کر دے بھئی کتی دے پترا چان چمکدا کھڑے تیرے بھونکا نال چان چمکنی چھوڑ دے اللہ اکبر کتی دے پترا چان چمکنی چھوڑ دے پتہ چل گیا کتی دے پتری میں بھونک دے راسن اللہ اکبر اے بابا جی جہاں نعرہ مروائے نا اگر تو سارے انہ دی عمر کو دیکھو چاہنا تو میرے خیال ہے تو اتنی عمر ہی کہنا سن جتنی بابے دی عمر ہے مگر میرا دل ایمیں چاہ دے میری گڑی بالکل کل ہی ودی ہوں دی ہے اور میری گڑی دے وے سیٹا میں ایمیں سمجھو بھئی ویکنسیاں بالکل ساریاں خالی ہے ہر جادو تے ایک سیٹ خالی تھی انہیں پاکستان دھاڑ دھاڑ پہ ویندی ہے بھئی 400 بندہ ممبر تشریف گھنا دے ایک سیٹ خالی ہے میں گھن گنا میں گھن گنا میں گھن گنا آمد رضا دی واحد گھنی دیا ساریاں سیٹیں جڑیاں ساریاں ویکنسی دی حالت ہے چین مگر میں چاہنا اگر ایو جیاں بابا نعرہ مراوان والا میرے رلے ٹورا ودر آوے نا میں تو آپ کو مردیں کوئی نعرے مروا گئے سبحان اللہ سبحان خدمت اے عرض کرنا چاہنا تو سا اپنی جوانہ دی جوانی دے گنو بابے دے بوڑھے دے جوانی دے گنو پر کیا کرا جوار سارے لگ جو موبائل ہوتے ہیں جوانی موگ گئی ہے خدا بالکل موگ گئی ہے سارے چھوڑ ہم کو اللہ دی قسم ہے اگے چلو کوئی جوان نظر آویا سارا ہاں ٹھر دائی ہاں کلے چے بک کیا ٹھر دیا ہون جوانہ کو دے دیں پتہ ہی وزے سانا 77 دی ماڈا لائی گڈی بیگن آئی ہے اے دی جوانی نہ دی برباد بھئی ہے ساری رات موبائل چلا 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 دے مرگن سویرے جو اما دانے چھاڑ دے رکھے تے بال کو آکے بھئی چکی چل دی پہ ہمیں دانے تا چکی دے ہاٹا جانے موٹر سائیکل کہہ نہیں کرا خدا خراب کری تیری جوانی کی تیری تا حالت ہو رہا ہاں کہ تو تھائی منی بوری کوئی میں ایک کنال چاویا کل ہم مونڈے دے سڑتے چکی دے کو چاویا ایشہ دے ٹنگا جو طاقت ہوئے تک ہے یہ قوم پیدا تھی ہے خدا دی قسم ہی وجہ واسطے ڈاکٹر اقبال سرکار ہی گال کو جد کو بہتے روندے بیٹھے اقبال بیٹھے فرمے دن وہ کائنات جو اون بندے دا علم پڑھو جن دے سینے دے اندر علم دا نور آوے حضور وہ کون ہے آپ نے فرمایا مکتب کا جوان زندہ نظر آتا ہے مردہ ہے
ہائے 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 ایک دفعہ بال مکتب کا جوان زندہ نظر آتا ہے مردہ ہے مانگ کر لایا ہے فرنگی سے نفس